السلام علیکم ناظرین۔ ناظرین، اج اسی یو اے ای دے باغ وچ کھڑے آں کھجوراں دے وچ۔ بڑی پیاری اور خوبصورت کھجور، پکی، کچی نہیں۔ اک تے ڈوکا ہوندا نا جناب، تسلی کر لو۔ ویکھو جی، پکی کھجور آ، بہت ہی خوبصورت اور اچھے انداز نال۔ اگلے بوٹے تے جناب عالی پکی پکائی کھجور جناب عالی تیار ہوندی آ۔ عرب ممالک کافی مشہور نیں کھجوراں دی وجہ توں۔ چھوٹا چھوٹا بوٹا وی جناب عالی انہاں دا ہے تے اوہدے تے کھجور لازمی ہے۔ ٹھیک ہے، لو جی، کجھ ساوی ہے، کجھ تے ایہہ جناب ویکھو، تسلی کر لیو، بہت ہی خوبصورت اور مٹھاس والی کھجور۔ شیر کھلوتے، شیر دا بچہ۔ جناب، عرب ممالک ہمیشہ توں ہی جیہڑا نا پھل اوہدے چ ہوندے کم نیں، کیونکہ صحرائی علاقہ ہے، گرم علاقہ ہے، ایہدے وچ کھجور اور ایہہ ویکھو نا نیمبو دا بوٹا ہے۔ ٹھیک ہے جی، تے ایہدے وچ فروٹ۔